اے سچ ہے اونदी ذات سوا میری ذات مکمل نہیں تھیندی بے فائدہ رات دا شر ہوندا کوئی رات مکمل نہیں تھیندی جیویں موسیٰ بن این دنیا تیں تو رات مکمل نہیں تھیندی جے سچ پوچھ دیں محبوب بنا کائنات مکمل نہیں تھیندی اور اساں بھوئیں تے ٹکراں کیا ماریاں کچھ سجدے آپ جبین تے آئے اساں بھوئیں تے ٹکراں کیا ماریاں کچھ سجدے آپ جبین تے آئے بے جان بدن کو بھاگ لگے بے دین جڈاں دل دین تے آئے تیرے نا جاں تسبیاں سن سن کے کئی کافر لوگ یقین تے آئے تے کو نہیں نظریا تاں بی گالے کئی وار اسمان زمین تے آئے اور اویں ازل کنوں ہن لگ دے آئے اویں ازل کنوں ہن لگ دے آئے ہر شخص آزاد تے فتوے اویں ازل کنوں ہن لگ دے آئے ہر شخص آزاد تے فتوے نائیں سندا جے کر چپ کر بہ کیوں دینے داد تے فتوے اور تے کو مان ہے اپنی بندگی دا نہ دے فریاد تے فتوے بیا کچھ نہیں لبھدا سال یکا ہر سال میلاد تے فتوے انبیاء دی دعا بارگاہ خدا آمد مصطفیٰ دی دعا کیتی ہے انبیاء دی دعا بارگاہ خدا آمد مصطفیٰ دی دعا کیتی ہے جگ کو روشن ستارے دی صورت ملی اے تا محبوب قدرت خدا کیتی ہے پوری دھرتی دا ضامن زمانے تے آئے نال دھرتی دے مولا وفا کیتی ہے اوہو مومن صدی دے زمانے اتیں جائیں محمد دے در دی گدا کیتی ہے جائیں دے سانگے سلامت کائنات کل اون دے ذمے لگوں متاں بخشش تھی وے دنیا داری کو بھول سائیں دے روزے تے جل اون دے ذمے لگوں متاں بخشش تھی وے اور سائیں دا میلاد وی ذکر و اذکار وی سائیں دا میلاد وی ذکر و اذکار وی میں کریں دا ہاں رب دی رضا واسطے سائیں دا میلاد وی ذکر و اذکار وی میں کریں دا ہاں رب دی رضا واسطے صدقے محبوب دے ہر شے مل ویندی ہے میں تا منگدا خدا تو خدا واسطے اور کھلا اعلان اللہ دا قرآن ہے ابتدا واسطے انتہا واسطے حکم اذنی جو ہا چاندر چینا تھیا جائیں دی تخلیق ہے مصطفیٰ واسطے اور تائنی چاچا نشانیاں محمدی مگر تیرے نا چیز نجی بھرا چاچا ہیں تو منے نہ منے ہون مقدر تیرا زلفاں تو منے نہ منے ہون مقدر تیرا زلف امبر جا قسمہ خدا چاچا ہیں